اس قسم دے نے جڑے یہ گل کہندے نے کہ نبیاں تے ولیاں دے کولوں مشکل دے ویلے جڑے لوگ پکار دے نے وہ شرک دے وچ گرفتار نے. انبیاء تے اولیاء کچھ مدد نہیں کر سکتے. اس قسم دیاں گلاں کرن والے غلطی دے وچ نے. کیوں؟ انبیاء تے اولیاء دا مدد کرنا قرآن مجید، حدیث شریف تے بزرگاں دے قولاں تو ثابت ہے. اگر وہ اس گل نو شرکی منن دے تے انہاں نو اس گل دے اوتے غور کرنا پائے گا کہ پھر مسلمان انہاں دے کہن دے تحت کون بچے گا. اولیاء انبیاء دا مدد کرنا اللہ تعالیٰ دا ہی مدد کرنا ہے. انہاں دی مدد اللہ تعالیٰ دے حکم دے نال ہی آ، وہ غیر اللہ نہیں. انہاں دے وچ ذات باری امداد کر دی ہے. ذات باری دی مدد نو شرک نہیں کیا جا سکتا، کیونکہ جدوں حدیث شریف دے وچ آیا جڑا کہ اس تو پہلے پیچھے لکھی جا چکی ہے کہ اللہ تعالیٰ ہی انہاں دے ہاتھ پیر کنا اکھاں دے وچ جڑا خدا تعالیٰ ہی بنیا ہویا ہے، کوئی طاقت نہیں. اگر انہاں دے کولوں کوئی امداد نہیں ہو سکتی تو اللہ میاں نے یہ گل کیوں فرمائی ہے؟ اس تو بعد قرآن کریم سورہ مائدہ 6واں پارہ پہلا رکوع وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ. اس دا مطلب یہ ہوندا کہ مددگاری کرو تسی اوپر بھلائی دے تے پرہیزگاری دے تے مت مدد کر اوپر گناہ دے تے زیادتی دے. اللہ تبارک و تعالی مسلماناں نو امداد کرن دا حکم دیندا ہے اور مسلمان مدد منگدے نے اور وہ مسلمان امداد کردے نے. انبیاء تے اولیاء اپنے درجے دے مطابق امداد فرماندے نے. اگر شرک ہے تو کیا اللہ میاں ایتھے شرک دا سبق دے رہے نے؟ سورہ توبہ 10واں پارہ 9واں رکوع والمومنون والمومنات بعضهم اولیاء بعض، یعنی ایمان والے مرد تے ایمان والیاں عورتاں ایک دوسرے دے مددگار نے. اس واسطے اولیاء اللہ انہاں ایمانداراں دی مدد کردے نے جڑے انہاں دے مدد دے قائل نے. اور حضرت آصف بن برخیہ نے حضرت سلیمان علیہ السلام نو بلقیس دا تخت اکھ چپکن تو پہلے لیا کے دے دیتا. جمال الاولیاء صفحہ 132 مصنفہ مولوی اشرف علی صاحب تھانوی. محمد بن عبداللہ بن علوی استاد اعظم دے صاحبزادے آپ دیاں کرامتاں دے وچوں یا کہ آپ متوسلین دے وچوں کسے دے کول بیٹھے ہوئے سی کہ جلدی نال اٹھ کھڑے ہوئے، پھر واپس آئے تے آپ دے کپڑیاں جو پانی ٹپک رہا سی. انہاں صحابہ نے اٹھن دی وجہ پوچھی بھی کی گل ہے تسی کیوں اٹھے سی؟ تے آپ نے فرمایا کہ میرے عزیزاں دے وچوں بعض دا جہاز جڑا پھٹ گیا ہے سی، انہوں نے میرے کولوں مدد منگی تے میں انہاں دی مدد کیتی. یعنی میں اس پھٹن دے وچ اپنا کپڑا دے دیتا حتیٰ کہ انہاں لوکاں نے اس پھٹن نو درست کر لیا تے جہاز جس طرح ہے سی اسی طرح ٹھیک ہو کے چلن لگ پیا. یعنی وہ درویش کتے گیا بھی نہیں، سارے دے سامنے بھی رہا، سمندر وچ بھی پہنچیا اور جہاز نو بھی بچا لیا. اس تو 4 گلاں ثابت ہو گئیاں. پہلی گل ہے کہ اولیاء اللہ نو مشکل دے ویلے مدد دے واسطے غیبانہ پکارنا. دوسرا انہاں دا مدد کر کے جہاز نو بچا لینا. تیسرا حاضر ناظر ہونا کیونکہ انہاں دے سامنے بھی رہ تے سمندر وچ جہاز تک بھی پہنچے کیونکہ انہاں دے کپڑے پانی دے نال گلے ہوئے سن. چوتھا اولیاء اللہ نو علم غیب دا ہونا کیونکہ انی دور سمندر دے وچ جہاز نو ڈوبدا دیکھ لینا اور انہاں دی فریاد نو بھی سن لینا. لہذا یہ کہنا درست ہے کہ جیکر ولی نو رب تھی وکھ لبیں او دا لبنا نہیں نشان ملا. ویکھ ولی دے جوڑ ہے رب بنیا ہاتھ اکھ تے کن زبان ملا. اوہ یار ہے انہاں دے وچ، اوہ یار ہے انہاں دے وچ پاویں جان تے پاویں نہ جان ملا. انور یار تیرا تے تو وقت نہیں نال غور دے تو پچھان ملا. پھر اس تو بعد حدیث شریف اور اس حدیث شریف نو دیکھن دے واسطے یہ مندرجہ ذیل کتاباں میں انہوں دے حوالے دسدا اور اتنے دیکھیاں جا سکدیاں نے. ترمذی شریف پہلی جلد صفحہ 127، بخاری شریف پہلی جلد صفحہ 178، مسلم شریف جلد دوسری صفحہ 386،
نسائی شریف پہلی جلد صفحہ 288، مشکات شریف صفحہ 24 اور باب اسبات عذاب قبر۔ وہ حدیث کی یہ کہ ان انس بن مالک کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان العبدا اذا ودا فی قبرہ وتولوا عنہ اصحابہ انہ یسمع قرآ لے آلہم آتہ ملکان فی یک الہی فیقولانا ما کنتم تقولا فی حاضر رجلہ محمد صلی اللہ علیہ وسلم فاما المؤمنون فیقولوا اشہد انہ عبداللہ ورسولہ فیقال لہ انظر۔ اس حدیث شریف کا مطلب اپنی زبان دے وچ اے آ کہ حضرت انس کہندے نے کہ فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہ جدوں بندے نوں قبر دے اندر رکھ دتا جاندا آ اور لوگ واپس ہوندے نے تے مردہ جان والیاں دی جتیاں دی آواز نوں سندا اور اس دے کول دو فرشتے آوندے نے اور اس نوں بٹھا کے اس تو پوچھدے نے کہ تو اس آدمی یعنی محمد صلی اللہ علیہ وسلم دی نسبت کی کہنا۔ بس مومن بندہ جواب دے وچ یہ کہندا آ کہ میں اس امر دی شہادت دیننا آ کہ محمد صلی اللہ علیہ وسلم خدا دے بندے تے خدا دے رسول نے۔ پھر اس تو یہ کیا جاندا آ کہ دیکھ تو اپنا ٹھکانہ دوزخ دے وچ جس نوں خدا نے ہن بدل دتا آ اس دے بدلے تینوں جنت دے وچ جگہ دے دتی ہے۔ اس حدیث تو بھی دو گلاں ثابت ہوئیاں۔ سب تو پہلی کہ حضور صلی اللہ علیہ وسلم دی پہچان دے نال ہی مردے دے قبر دا عذاب ختم ہو جانا تو امن دے وچ رہنا۔ نمبر 2، حضور صلی اللہ علیہ وسلم دی پہچان دا ایک وقت ہزاراں شہراں دے وچ بے حساب قبرستاناں دے وچ حاضر ناظر ہونا۔ اس تو بعد مشکات شریف صفحہ 84 باب السجدہ دے وچ کہ حضرت رابعہ بن کعب کہندے نے کہ میں رات نوں نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت دے وچ حاضر رہندا سی اور آپ دے وضو دا پانی یا جس چیز دی بھی ضرورت ہوندی لیا کے دیندا سی۔ ایک روز آپ نے فرمایا یعنی حضور صلی اللہ علیہ وسلم نے آپ نوں یہ فرمایا کہ فقال علی سال، جس کا مطلب ہے کہ کچھ مانگ لا۔ فقلت اسألکو را فاقو تاکا فی الجنت، یعنی اس وقت کہندے میں عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جنت وچ تھوڑی ہمراہی چاہنا۔ حضور نے پھر فرمایا کالا غیر کا ذالے کا، یعنی آپ نے فرمایا کہ اور بھی مانگ۔ اس وقت کہندے نے کل تو ہوا ذالے کا، یعنی میں اس تو بعد کیا کہ بس مینوں اور کسی چیز دی ضرورت نہیں۔ کہندے اگر نبی صلی اللہ علیہ وسلم کولوں منگنا شرک ہوندا اور آپ کسی چیز دے مالک نہ ہوندے تے آپ ہرگز یہ گل نہ فرماؤندے کہ کچھ مانگ۔ اور اس صحابی دا بھی یہ عقیدہ ہے سی کہ نبی صلی اللہ علیہ وسلم جنوں چاہن جنت وچ داخل کر سکتے نے، اس واسطے اس نے جنت منگی۔ اگر منگنا شرکی ہوندا تو کدی بھی نہ منگدا۔ حضرت امام اعظم رحمت اللہ علیہ نے بھی نبی صلی اللہ علیہ وسلم تو عرض کیتی ہے قصیدہ النعمان صفحہ 63 امام ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ کہندے نے یا مالکی کن شافی فی فاقتی انی فقیر فی الورا لغناکا یا اکرم الساکلین یا کنز الورا خذلی بجود کا وردی بے رضا کا آنا تامعن بالجود من کا ولم یکن لا بی حنیفتا فی الانام سوا کا۔ انہاں شعراں دا مطلب یہ کہ اے میرے مالک میرے فاقے دے وچ میری سفارش کرو، میں ساری مخلوق دے وچوں تھوڑے غنی دا محتاج ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے اے سخی دو جہاناں دے اور خدا تعالی دے خزانے پھڑ اور مینوں نال بخشش اپنی دے تے راضی کر مینوں نال رضامندی اپنی دے، میں تھوڑی سخاوت دا چون والا ہاں اور تیرے سوا ابو حنیفہ دا کوئی مددگار نہیں۔ یعنی اتنے حضرت ابو حنیفہ رحمت اللہ علیہ نے نبی صلی اللہ علیہ وسلم تو مدد دے واسطے عرض کی تھی۔ اس تو بعد کنز المال جلد 7 صفحہ 196 آنا بینا اظہرکم فإن اللہ فیکم ورسولہ، یعنی فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کہ قیامت دے نزدیک دجال دا ظہور ہوئے گا تو اس نوں شیطان جڑے نے وہ ثابت قدم رکھن دے
اور میں تھوڑا اس وقت پشتیبان ہوا گا، پس اللہ تے اس دا رسول تھوڑے واسطے کافی ہوئے گا۔ اس حدیث تو ثابت ہویا کہ نبی کریم اس وقت بھی اپنی امت دی غیبانہ امداد کرن دے۔ پھر ضیاء القلوب فارسی صفحہ 19 فتاوی رشیدیہ صفحہ 86 مطبوعہ کراچی لکھتے ہیں اما قرب نوافلی است کے صفات بشریہ سالک قذو زائل گردد و صفات حق تعالی بر ظاہر آئین چنانچہ زندہ گردانند مردہ را و بمران زندہ باذن اللہ تعالی، جس کا مطلب ہے کہ قرب نوافلیہ کہ بندے دیاں صفتاں سالک تو نکل جان تے اللہ تعالی دے اوصاف اس دے وچ آ جان اور ظاہر ہو جان، ایتھوں تک کہ مردیاں نو زندہ کر دے اور زندیاں نو مار دے اللہ تعالی دے حکم دے نال۔ کہندا کیا جڑا کوئی خدا تعالی دے حکم دے نال مردیاں نو زندہ کر دے اور زندیاں نو مردے کر دے او کسے ہور دی مدد نہیں کر سکتا؟ انشاءاللہ اس گل دے اوتے اگے جا کے ہور زیادہ روشنی پائے گی۔ پھر اگے تحفۃ الذاکرین صفحہ 155 ابن عباس رضی اللہ تعالی عنہ دی حدیث تو بزاج نے بیان کیتا ہے کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں تھوڑے وچوں کسے جنگل دے وچ کسے نو کوئی تکلیف پہنچے تے تہانوں پکارنا چاہیے یعنی اے اللہ دے بندیو میری مدد کرو۔ پھر کتاب الاذکار صفحہ 100 اور تحفۃ الذاکرین صفحہ 155 ابن مسعود رضی اللہ تعالی عنہ تو روایت ہے کہ فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہ جدوں تھوڑے وچوں کسے دا چوپایا جنگل دے وچ دوڑ جاوے تے تسی پکارو یعنی اللہ دے بندیو اس نو روک لو۔ جڑے اہل حدیث حضرات دے عالم نے ہن جو بھی لکھ گئے نے اور اللہ دے بندیاں نو مشکل دے ویلے غیبانہ مدد دے واسطے پکارنا جائز ہے، انہاں دوواں حدیثاں تو ثابت ہے۔ پھر نزہۃ الخواطر والفاتر ملا علی قاری رحمت اللہ علیہ دی کتاب ہے اور اس دے صفحہ 61 دے اوتے لکھیا ہویا کہ ان الشیخ ابی الحسن کالا سمیتا الشیخ محی الدین عبد القادر رضی اللہ تعالی عنہ یقول من نستغاث بی فی کربتا کشفت عنہ ومن فامی باسمہ وشدۃ فرجت عنہ ومن توسل به فحاجۃ کافیتو حاجۃ، جس کا مطلب اپنی زبان دے وچ یہ آوندا ہے کہ شیخ ابی الحسن نے گل کہندے نے کہ میں سنیا کہ شیخ عبد القادر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جس آدمی نے مشکل دے ویلے کسی بھی مصیبت دے وچ پکاریا تے میں اس دی مصیبت نو دور کردا، اور جڑا میرا نام لے کے پکارے تے میں اس نو تکلیف نو ہٹا دینا ہے، اور جس نے میرے نال وسیلہ لیا کسی حاجت دے واسطے تے میں اس دی حاجت نو پوری کردا۔ پھر قصائد قاسمی صفحہ 36 محمد قاسم نانوتوی جڑے کہ دیوبند دے دارالعلوم دے بانی نے آپ گل فرماندے نے کہ مدد کر غوث اعظم بے قصوں ہم غریبوں کی، چھڑائے بغیر تیرے کون دست نفس شیطان سے۔ اور حاجی امداد اللہ صاحب مہاجر مکی جڑے بڑے بڑے دیوبندی حضرات پیر و مرشد نے وہ اپنے پیشوا حضرت نور محمد صاحب رحمت اللہ علیہ کو مدد مانگتے ہیں، یعنی انہوں نے امداد المشتاق کتاب صفحہ 116 جڑی کہ مولوی اشرف علی صاحب تھانوی دیے، اور شمائع میں امدادیہ صفحہ 166 سطر 1 اور حاجی امداد اللہ صاحب مہاجر مکی دی اپنی تصنیف ہے، وہ تو لکھتے ہیں تم ہو اے نور محمد خاص محبوب خدا، ہند میں ہو نائب حضرت محمد مصطفیٰ، اے شاہ نور محمد وقت ہے امداد کا، آسرا دنیا میں ہے از بس تمہاری ذات کا، تم سوا اوروں سے ہرگز کچھ نہیں ہے التجا، بلکہ دن معاشر کے بھی جس وقت قاضی ہو خدا، آپ کا دامن پکڑ کر یہ کہوں گا برملا، اے شاہ نور محمد وقت ہے امداد کا۔ کہندے اگر انبیاء تے اولیاء دے کولوں مدد منگنا اور انہاں نو مشکل دے ویلے پکارنا شرکی ہے تو پھر یہ کون ہوئے؟ یاد رکھو یہو جیاں گلاں کرن والے تھوڑے بڑے بڑے علماء نے جڑے مدد منگدے نے۔ پھر جہاد اکبر میں نالائے امداد غریب صفحہ 22 حاجی امداد اللہ صاحب مہاجر مکی اور ایک کتاب کتب خانہ اشرفیہ دیوبند یو پی چھپی گئی ہے۔ آپ ایتھے فرماندے نے کہ اے رسول کبریا فریاد ہے یا محمد مصطفیٰ فریاد ہے، سخت مشکل میں پھنسا ہوں آج کل، اے میرے مشکل کشا فریاد ہے، قید غم سے اب چھڑا دیجئے مجھے، یا شاہ ہر دوسرا فریاد ہے۔ یعنی انبیاء تے اولیاء دے کولوں مدد منگن والیاں دے اوتے کفر تے شرک دے فتوی لاؤن والے ہو، کچھ تے خدا دا خوف کرو،
نہیں تے تھوڑے گھر نو تھوڑے گھر دے چراغ دے نال اگ لگ جائے گی. پھر نشر الطیب صفحہ 168 مصنفہ مولوی اشرف علی صاحب تھانوی مطبوعہ کتب خانہ رحیمیہ دیوبند. آپ ایتھے فرماندے نے یا شفیع العباد خذ بید انت فی الازرار معتمد لیسا مل جائے سوا کا آگس متن الفرا سیدی سندے. یعنی آپ یہ فرماندے نے کہ دستگیری کیجئے میرے نبی کشمکش میں تم ہی ہو میرے ولی. جز تمہارے کہاں میری پناہ فوج کلفت مجھ پیا غالب ہوئی. ابن عبداللہ زمانہ ہے خلاف اے میرے مولا خبر لیجئے میری. میں ہوں اور بس آپ کا دریا رسول ابر غم گرے نہ پھر مجھ کو کبھی. اس کے بعد قصائد قاسمین صفحہ 7 مطبوعہ دہلی محمد قاسم نانوتوی اور اشہاب الثاقب صفحہ 48 اور مولوی حسین احمد مدنی دیوبندی. آپ فرماندے نے کہ مدد کر اے کرم آمدی کہ تیرے سوا نہیں ہے قاسم بے کس کا کوئی حامی اوکار. جو تو ہی ہم کو نہ پوچھے گا تو کون پوچھے گا بنے گا کون ہمارا تیرے سوا غم خار. اور قرآن کریم سورہ الاعراف پارہ 8 تیسرے رکوع دے وچ فرمانے عزدی انا جعلنا الشیاطین اولیاء للذین لا یؤمنون. یعنی کی مطلب بے شک اسی شیطاناں نو مددگار بنایا انہاں لوکاں دا جڑے ایمان نہیں لیاندے. بعض لوگ یہو جہ نے جڑے یہ گل مانتے ہیں کہ شیطان برے کاماں وچ مدد کرتا ہے. یعنی وہ لوگ شیطان دی مدد نوں تے مانتے ہیں اور انبیاء تے اولیاء دی مدد تو انکاری نے. کیوں بھائی اس دی وجہ کی ہے؟ پھر فنا النفوس فی رضا القدوس صفحہ 38 تے 39 معاذ مولوی اشرف علی صاحب تھانوی ماہ نومبر 1952. آپ یہ فرماؤندے نے ارے تسی کیوں کی جان دیو آخر اس شجرے تور نے جڑے گل کی سی انی ان اللہ رب العالمین. کیا بھائی وہ شجر دی آواز ہے سی اور منصور نے این الحق کیا سی اور وہ خود کہہ رہا سی؟ کہندے نہیں بلکہ منصور مجبور سن جس طرح کہ شجر تور مجبور سی. اور اگے صفحہ 39 دے اوتے لکھتے ہیں کہ منصور نے این الحق خود نہیں کیا سی بلکہ انہاں تو کوئی کہلوا رہا ہے سی. بعض دفعہ اس طرح بھی ہوندا ہے کہ الہام دے وچ اللہ تعالیٰ دا کلام سالک دے قلب اتے وارد ہوندا ہے اور بے ساختہ اس دی زبان چوں یہ گل نکل جاندی ہے. لوگ سمجھدے نے کہ متکلم ہے حالانکہ متکلم حقیقت دے وچ حق تعالیٰ نے مگر کلام حق بدوں قصد ارادہ دے اس دی زبان چوں نکل رہا ہے. جس طرح کہ غالباً احمد جام رحمت اللہ علیہ دا قصہ آیا کہ انہاں دی خدمت دے وچ ایک مرد تے عورت اپنے لڑکے نو لے جڑا انا سی اور آ کے عرض کیتی کہ حضرت ساڈے ایک ہی لڑکا ہے جڑا بدقسمتی دے نال انا ہے تو مہربانی فرما کے اس دی بینائی اینو دلا دیو. آپ نے فرمایا کیا میں عیسیٰ کہ جڑا میں اندھیاں نو اکھاں دے رہواں؟ وہ بیچارے خاموشی دے نال واپس چلے گئے. تھوڑی حالے دور گئے سن کہ آپ نے فرمایا کہ ماں کو نہیں یعنی اسی کردے ہیں اور انہوں نے واپس کرن دا حکم دیتا گیا. نوکراں نے انہوں نے واپس بلایا. آپ نے لڑکے دیا اکھاں اتنے ہاتھ پھیریا دعا کیتی اور اس لڑکے دیا اکھاں ٹھیک ہو گئی. بعد دے وچ خادمہ نے عرض کیتی کہ حضرت ایک ہی گل ہے سی کہ آپ نے پہلے تے انکار کیتا اور یہ گل فرمائی کیا میں عیسیٰ ہاں اور بعد وچ اتنا وڈا دعویٰ کیتا کہ ماں کو نہیں. آپ نے فرمایا کہ کنیم میں نہیں کیا سی. گل یہ ہے کہ جدوں میں یہ کیا سی کہ میں کیا عیسیٰ ہاں تو اللہ تعالیٰ نے عطا فرمایا کہ سبحان اللہ کیا تسی عیسیٰ نو ہی مؤثر سمجھ دیو بلکہ اس ویلے بھی اسی کردے سی اور ہن بھی اسی موجود ہیں. بس ماں کو نیم دراصل اللہ تعالیٰ دا کلام ہے سی جڑا بے ساختہ میری زبان چوں نکل گیا. دسو جنہاں دی زبان چوں اللہ تعالیٰ ہی بولن لگ جاندا ہے اور انہاں دے کولوں کہڑا یہو جہا کام ہے جڑا وہ نہیں کر سکدے. اللہ تعالیٰ انہاں دی زبان چوں جو چاہے سو کر سکتا ہے. ان اللہ علی کل شیء قدیر. پھر امداد المشتاق صفحہ 141 سطر 8 کرامات امدادیہ صفحہ 32 سطر 5 کہندے نے فرمایا مینوں کہ تینوں کی معلوم ہے فاعل حقیقی خداوند کریم ہے کہ عجب کی گل صحیح ہے دوجیاں دے لباس وچ آ کے آپ مشکل نو آسان کر دیندا ہے اور نہ میرا تے تھوڑا ہو جاندا ہے.
ہن تے صاف صاف یہ گل ثابت ہو گئی کہ خدا تعالی اولیاء اللہ دے لباس دے وچ آ کے مدد کردا ہے اور حاضر ناظر بھی ہونے والا وہی ہے۔ اس تو بعد انبیاء اولیاء قبر دے وچ سورت ممتحنہ 28 پارہ دوسرا رکوع، یا ایھا الذین آمنوا لا تتولوا قوما غضب اللہ علیہم قد یأسوا من الآخرۃ کما یأسوا الکفار من اصحاب القبور، جس کا مطلب یہ آندا ہے کہ اے لوکو جڑے ایمان لیاؤ، تسی نہ دوستی کرو اس قوم دے نال کہ غصے ہویا اللہ اوپر انہاں دے، تحقیق نا امید ہوئے آخر تو جس طرح کہ نا امید ہوئے کافر قبر والیاں تو، یعنی کافر لوگ قبر والیاں تو بے امید ہو جاندے نے۔ اس واسطے اللہ تبارک و تعالیٰ نے انہاں لوکاں دی دوستی تو منع کیتا ہے کہ خبردار اے ایمان والیو انہاں نال دوستی بھی نہ کرو۔ کیوں؟ نسائی شریف صفحہ 242 جلد پہلی، ان انس بن مالک ان اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال اتیتا لیلۃ الاسرا بی علی موسیٰ علیہ السلام عند الکثیفہ مؤمل وہو قائم یصلی فی قبرہ، یعنی انس بن مالک رضی اللہ تعالی عنہ تو روایت ہے کہ فرمایا نبی صلی اللہ علیہ وسلم نے کہ میں ایک رات کو سیر کرایا گیا تو میں موسیٰ علیہ السلام دے کول آیا ایک سرخ ٹیلے دے کول، اور اپنی قبر دے وچ کھڑے صلاۃ یا درود تے نماز پڑھ رہے سن۔ پھر مستدرک صفحہ 376 مشکاہ شریف اور مسلم شریف پہلی جلد صفحہ 314، نسائی شریف جلد پہلی صفحہ 215، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنت نہتکم من زیارات القبور فزورها، یعنی نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں تھانوں قبراں دی زیارت تو منع کیتا سی لیکن ہن تسی زیارت کر لیا کرو۔ اس تو بعد مشکاہ شریف صفحہ 241، کنز المال جلد 8ویں صفحہ 99، اور شہاب الثاقب صفحہ 46 مولوی حسین احمد مدنی، انہاں دے وچ کی ہے وہ کہندے نے من حجا فزارا قبری بعد وفاقی کانا کمن زاری فی حیاتی، یعنی نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس آدمی نے حج کیتا اور پھر میری قبر دی زیارت کیتی میرے وصال تو بعد تو اس نے اس طرح کیتا جس طرح کہ میری حیاتی دے وچ میری زیارت کیتی ہوئے۔ اس تو ثابت ہویا کہ نبی کریم دی زندگی تے موت دونوں برابر نے۔ آپ اپنی قبر شریف دے وچ بھی اسی طرح زندہ تشریف فرما نے جس طرح کہ ظاہری دنیا وچ۔ اس تو بعد ابن ماجہ صفحہ 119، فنبی اللہ حی رزقو، یعنی نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ دا نبی زندہ ہوندا ہے اور رزق دتا جاندا ہے۔ پھر سورہ البقرہ پارہ دوسرا رکوع نمبر 19، ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء لا تشرعون، جس کا مطلب ہے کہ مت کہو واسطے انہاں لوکاں دے کہ مارے جاندے نے وچ راہ اللہ دے مردہ، بلکہ وہ زندہ نے اور لیکن تسی نہیں سمجھدے، یعنی اللہ تبارک و تعالیٰ فرماندے نے انہاں لوکاں نو مردہ نہ سمجھو اور نہ ہی مردہ کیوں جڑے لوگ کہ اللہ دی راہ وچ مارے جان وہ زندہ نے۔ اس تو ثابت ہویا کہ جڑے لوگ اللہ دی راہ وچ جان قربان کردے نے وہ زندہ نے، اور اولیاء اللہ دا ہر کم ہی اللہ دی راہ دے وچ ہوندا ہے، انہاں دا ہر ساہ بھی اللہ تعالی دی راہ وچ گزردا ہے، اور وہ لوگ تے مرن تو پہلے ہی مر جاندے نے اور پھر وہ ہمیشہ واسطے زندہ رہندے نے۔ المومنو حیات فی الدارین، یعنی مومن زندہ ہے اور دواں جہاناں دے وچ۔ پھر فرمایا الا ان اولیاء اللہ لا یموتون بل ینتقلون من دار الی دار، جس کا مطلب ہے کہ تحقیق اولیاء اللہ نہیں مردے لیکن تبدیلی کرتے ہیں جس طرح کہ ایک مکان جو دوسرے مکان دے وچ۔ اس تو بھی معلوم ہوا کہ اولیاء اللہ ہمیشہ اپنی قبراں دے وچ زندہ ہوندے نے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے مشکاہ شریف صفحہ 186 باب فضائل القرآن، ان ابن عباس رضی اللہ تعالی عنہ قال خرب بعض اصحاب النبی صلی اللہ علیہ وسلم خباءہن علی قبر وہو لا یحسب اللہ انہ قبر فاز رفیہ انسان یکرہ سورۃ تبارک اللہ ذی بیاد الملک حتی خاتمہ، یعنی کہ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے وچوں ایک آدمی نے ایک قبر دے اوتے خیمہ کھڑا کر دیتا،
اور اس نو خیال نہیں سی کہ یہ قبر ہے. بس اچانک اس نے دیکھا کہ اس کے اندر ایک انسان سورت تبارک الذی بیاد الملک پڑھ رہا. اتوں تک کہ اس نے سورت نو ختم کر لیا. کیوں جی کدی کوئی مردہ بھی قرآن مجید پڑھتا؟ ہمیشہ اولیاء اللہ جڑے اپنی قبراں میں زندہ ہوندے نے وہی پڑھتے ہیں اور بحکم خداوند تعالی انہاں دی مدد کرتے ہیں اور جڑا انہاں دی قبر شریف تے جا کے آجزانہ طریقے نال التجا کرتا. یعنی عاشقان الہی ہمیشہ زندہ ہی ہوندے نے، وہ مردے نہیں. روح ربی جڑی ہے وہ ہمیشہ زندہ رہن والی چیز ہے. وہ صرف عام لوکاں دی نظراں تو ہی پوشیدہ ہوندے نے اور خاص لوگ انہاں نوں مراقبے دے نال انہاں نال گلاں باتاں کر لیندے نے. یہ ظاہری دنیا تو اولیاء اللہ دا پردہ کرنا ہی انہاں دی موت کہلاندا، مگر وہ ہوندے زندہ نے. حاجی امداد اللہ صاحب مہاجر مکی رحمت اللہ علیہ جڑے بڑے بڑے دیوبندی حضرات دے پیر و مرشد نے، اور فرماندے نے انہاں دا قول مولوی اشرف علی صاحب تھانوی اپنی کتاب وچ تحریر فرماندے نے امداد المشتاق صفحہ 113. فرمایا کہ فقیر مردہ نہیں، صرف ایک مکان چوں دوسرے مکان دے وچ انتقال کردا ہے. فقیر دی قبر تو وہی حاصل ہوے گا یا زندگی ظاہری وچ پوری ذات تو ہوندا سی. امداد المشتاق صفحہ 117. حضرت دا ایک جلاحہ مرید ہے سی. بعد انتقال حضرت دے مزار اتر جا کے اس نے عرض کی تھی کہ میں بہت روٹیاں دا محتاج ہاں، دستگیری فرماؤ. حکم ہویا کہ 2 آنے یا ادھا آنا میرے مزار تو ملیا کرن دے. ایک دفعہ میں بھی ذات تے مزار نو گیا تو اس نے ساری کیفیت بیان کر کے کیا کہ میں نو ہر روز وظیفہ مقررہ پائی نے قبر تو ملدا. کہندے کیوں جناب، اگر وہ قبر وچ مردہ سن تو انہوں نے اپنے مرید دی آواز نو کس طرح سن لیا اور قبر تو آواز کس طرح آ گئی تے امداد کس طرح فرمائی؟ اس تو مندرجہ ذیل 3 گلاں ثابت ہو گئیاں. پہلے یہ کہ اولیاء اللہ دی قبر شریف دی زیارت کرن واسطے جانا. نمبر 2 انہوں نے زندہ سمجھ کے انہوں تو روزی دے واسطے امداد طلب کرنا. نمبر 3 انہوں دا سائل دی آواز نو سن کے جواب دینا اور پھر امداد بھی کرنا. جدوں اللہ تبارک و تعالی رازق ہے اس تو سوا کوئی دوسرا روزی دین والا رازق نہیں، تے پھر قبر چوں کی آواز آئی سی کہ 2 آنے یا ادھا آنا ساڈے مزار تو ملیا کرن دے؟ دراصل اولیاء اللہ دا بولنا ہے خدا دا بولنا ہے، انہاں دا مدد کرنا ہے خدا تعالی دا مدد کرنا ہے، کیونکہ انہاں میں ذات باری ہے جڑی امداد فرماؤندی ہے. انہاں تو منگنا خدا کو ہی منگنا ہے. منگن والے نو بھی خبر نہیں ہوندی کہ کون امداد کر رہا. اینوں تے انسان ہی نظر آوندا ہے، مگر انسان دے پردے وچ کوئی ہور ہی چھپیا بیٹھا ہے جنوں نظر والے ہی دیکھتے نے. پھر رسالہ البقاء بیان العلم والخشیہ صفحہ 5 ماہ اکتوبر 1957 مولوی اشرف صاحب تھانوی کہندے اس کے متعلق ایک حدیث بھی مشہور ہے کہ من اشکا فقتم و آفا فماتا فہو شہید. یعنی جڑا آدمی عشق دے وچ مبتلا ہویا اس نو چھپایا اور عفت اختیار کیتی پس وہ مر گیا، وہ شہید ہے. اس مندرجہ بالا حدیث تو بھی ثابت ہویا کہ عاشقان الہی اولیاء اللہ جڑے خدا تعالی دے سچے عاشق نے جنہاں دا انتقال بھی خدا تعالی دے عشق وچ ہی ہوندا ہے، وہ شہید نے اور شہید زندہ نے. حضرت سید والد شاہ صاحب بھی فرماندے نے اس عشق میدان دے کٹھیاں نو رتبہ کربلا دیاں غازیاں دا، والد شاہ حقیقی دی لین لذت پر چک کے لون مجازیاں دا. اس کے بعد مشکات شریف صفحہ 331 ان ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما تعدون الشہیدہ فیکم قالوا یا رسول اللہ من قاتلوا فی سبیل اللہ فہو شہید قال ان شہداء امتی ازن القلیل من قتل فی سبیل اللہ فہو شہید ومن مات فی سبیل اللہ فہو شہید ومن مات فی الطاعون فہو شہید ومن مات فی البطن فہو شہید. یعنی حضرت ابو ہریرہ کہندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تسی اپنے آپ دے شہید کنوں ماندے ہو؟ صحابہ نے عرض کی کہ یا رسول اللہ جڑا آدمی خدا دی راہ وچ ماریا جاوے وہ شہید ہے. آپ نے فرمایا کہ صورت وچ تے میری امت دے اندر شہیداں دی تعداد جڑی ہے بہت تھوڑی رہ جائے گی. آگاہ ہو کہ جڑا آدمی خدا دی راہ وچ ماریا جاوے شہید ہے، جڑا آدمی اپنی موت مرے خدا دی راہ وچ شہید ہے، اور جڑا آدمی تعاون نال مرے اور جڑے آدمی پیٹ دی بیماری نال مرے وہ بھی شہید نے. اس طرح ثابت ہویا کہ اولیاء اللہ بھی شہید نے تے زندہ نے، کیونکہ انہوں دا سارے فعل جڑے نے وہ خدا دی راہ واسطے ہوندے نے اور اللہ تعالیٰ نے انہوں نے یہ طاقت بخشی ہے کہ مرن تو بعد بھی بحکم خدا تعالیٰ کسی نو مل سکتے ہیں اور انہوں دی قبر تو بھی فائدہ ہوندا ہے. پھر جمال الاولیاء صفحہ 106
بلے شاہ صاحب نے اپنے قانون عشق دے وچ گل کہی ہے کہ جد عہد ایک اکلا سی، نہ ظاہر کوئی تجلا سی، نہ رب رسول نہ اللہ سی، نہ جبار نہ قہار، ہن میں لکھیا سونا یار جس تے حسن دا گرم بازار۔ چونکہ پنجابی زبان ہے اور پنجابی زبان میں تسی کہنے لگے سمجھ لیا، لیکن نہیں، انہوں نے اپنے اسے چیز دے وچ ایک بہت بڑے بھیت نو چھپا دیتا ہے جس تے شرح جڑی ہے اس طرح ہے۔ یعنی آپ یہ فرماؤندے نے کہ ہن میں سونے یار یعنی معشوق کے حقیقی نو لکھیا، یعنی جڑا حق دے پہچانن دا ہے سی پہچان لیا، اور اس گل دا پتہ کر لیا کہ جدوں عہد ایک اکلا سی، یعنی جدوں مخلوق پیدا ہی نہیں ہوئی سی اور وہ آپ ہی آپ ہے سی، اور یہو جہا عقیدہ ہونا اس آدمی دا جڑا کہ وجود ثانیہ دا قائل ہوئے، یہ ضروری ہے اس واسطے کہ ثانیہ دا وجود مصنوع تو پہلے اس وقت ہونا چاہیے جس وقت مصنوع ہے نہیں سن، تو اس ویلے کوئی تجلا زار نہیں سی، نہ کوئی اسم رب رسول اور اللہ دا ہے سی، اور نہ جبار تے قہار دا زار سی، کیونکہ یہ سارے اسم مخلوق دے زار اور پیدا ہون تے وقت تو ہوئے نے، اس تو پہلے زار نہیں سن، یعنی اس ویلے سب کچھ بطون دے وچ ہے سی، اسم یا سم یا صفت دا ظہور نہیں سی۔ ہن سوال یہ ہے کہ اس حال دے وچ وہ ہے کی سی؟ اس دا جواب یہ ہے کہ وہ بے چون سی، وہ بے چگونا سی، وہ بے شبہ سی، وہ بے نمونہ سی، اور نہ کوئی اس دا رنگ سی تے نہ نمونہ، یعنی وہ لا تعین سی۔ ہاں ہن وہ نور گنا گو ہزار ہے، اور جو کچھ بھی ہے وہی نور ہے، یا اس طرح سمجھ لو کہ یہ ظاہر ہے کہ عالم تو پہلے وہ آپ ہی آپ ہے سی، اور ہن بھی وہ آپ ہی آپ ہے، کہ غیر اس دا عدم ماز ہے، تو یہ عالم کس طرح بطون تو ظہور دے وچ آیا؟ جڑے لوگ کامل تے مکمل اولیاء کرام نے اور جنہاں دا فرمانا ساڈے واسطے عقیدہ تے بالکل سچ آیا، کسے طرح دا شک اس دے وچ نہیں، وہ اس طرح فرماندے نے کہ جدوں اس نے ارادہ ازلی تو جس دی حقیقت تے کونا ساری عقل تے فکر تو باہر ہے، اور جس ارادے نو اسی اپنے جا ارادہ بھی نہیں کہہ سکتے کہ حادث ہے اور وہ قدیم، اس نے چاہیا کہ میں عالم نو پیدا کراں تاکہ وہ ذات تے صفات نو پہچان لین، تو اس نے پہلے اپنے اوپر ایک جلی محل من غیر امتیاز باد ہو ان بات کی تھی، اس نو تعین اول تجلا اول مرتبہ دوسرا حقیقت محمدی اور وحدت اور بذر کبرا کہنے ہیں، اور ایک تجلی علمیہ، پھر اس نے ایک اور تجلی تفصیلی اپنے اوپر کی تھی جس دے نال ہر ایک کا امتیاز ہو گیا، اور ہر ایک دے وچ وہ اپنی استعداد تے قابلیت خاص دے نال ثابت ہو گئی، اس نو تعین دوم تجلی دوم مرتبہ تیسرا حقیقت انسانیت تے وحدیت کہنے ہیں۔ یہ دونوں تجلیاں ذات دے وچ یعنی بطون دے وچ ہوئیاں، حالے ظہور نہیں ہویا، اور انہاں وچ تقدم اور تاخر انہاں وچ عقلیہ زمانی نہیں، کس واسطے کہ ذات دے وچ زمان دا گزر نہیں، اس واسطے انہاں مراتب نو مراتب وجوبی کہنے ہیں۔ پھر ایک تیسری تجلی کیتی، اس دے نال عالم ارواح ظاہر ہویا جہاں مجرد اور بسیط ہے، ذاتاں تے مثالاں تے ظاہر ہوندا ہے، ایتھے آ کے مراتب کونی تے ظہور دے شروع ہوئے، یعنی نور حق نے حقائق ارواح دے نال منظم تے مقرن ہو کے ارواح دی صورت وچ آ کے ظہور کیتا۔ اے ظہور دا مرتبہ پہلا، اور پہلے تو مرتبہ چوتھا، تجلی تیسری اور تعین تیسرا۔ پھر اس نے ایک تجلی کیتی، اس دے نال عالم مثال ظاہر ہویا، یعنی ہور اشیاء کونیاں مرکبہ لطیفہ ظہور دے وچ آئیاں، جڑی تجزیہ اور تبعیض تے خرق تے اتیام نو قبول نہیں کردیاں، انہاں نو ظہور دا مرتبہ دوسرا، پہلے تو مرتبہ پنجواں، تجلی چوتھی، تعین چوتھا کہنے ہیں۔ اے نور حق ہی ہے جس نے حقائق عالم مثال دے نال جڑی تجلی دوسری و ثابت ہوئی ہے سی منظم تے مقرن ہو کے عالم مثال دی صورت وچ آ کے ظہور کیتا۔ پھر اس نے ایک تجلی کیتی، اس دے نال عالم اجسام ظاہر ہویا، یعنی وہ اشیاء کونیاں مرکبہ کثیفہ ظاہر ہوئیاں جڑیاں کہ تجزیہ تبعیض اور خرق تے اتیام نو قبول کر دیاں نے۔ اس نو ظہور دا مرتبہ تیسرا، پہلے تو مرتبہ چھواں، تجلی پنجویں اور تعین پنجواں کہنے ہیں۔ اے عرش تو لے کے فرش تک سوائے انسان دیا، اے بھی نور حق ہے جس نے یعنی ثانیہ عالم تو جو تجلی دوسرے وچ آ کے ثابت ہوئی ہے منظم تے مقرن ہو کے عالم اجسام دی صورت وچ فرش، عرش، جماعت، نبات اور حیوان دی صورت وچ آ کے ظہور کیتا۔ پھر اس نے ایک تجلی کیتی، اس دے نال حضرت انسان ظاہر ہوئے، انہاں دی جڑی بھی تعریف کرو تھوڑی ہے، آپ جامع جمی مراتب وجوبیہ کونیاں نورانیاں تے جسمانیاں دے ہوئے نے۔ ہن آپ ظہور دا مرتبہ چوتھا، پہلے تو مرتبہ ستواں، چھویں تجلی تے چھواں تعین نے۔ اے بھی نور حق کیا جس نے ثابتہ انسان تو جے تجلی دوسرے وچ آ کے ثابت ہوئے نے منظم تے مقرن ہو کے اس صورت وچ آ کے ظہور کیتا ہے، اور نہ اپنا آدم رکھایا۔ بس اتنے آ کے پھر بلے شاہ صاحب نے کر دیتا کہ پیارا پین پوشاکاں آیا، آدم اپنا نام رکھایا،
ਆਹ ਤੋਂ ਬਨ ਆਮਦ ਆਇਆ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ। ਹੁਣ ਮੈਂ ਲਿਖਿਆ ਸੋਨਾ ਯਾਰ। ਕੁਨ ਕਿਆ ਫਯਕੂਨ ਕਹਾਇਆ, ਬੇਚੂਨੀ ਤੋਂ ਚੂਨ ਬਣਾਇਆ, ਆਹਦ ਦੇ ਵਿੱਚ ਮੀਮ ਰਲਾਇਆ ਤਾਂ ਕੀਤਾ ਐਤ ਪਸਾਰ। ਹੁਣ ਮੈਂ ਲਿਖਿਆ ਸੋਨਾ ਯਾਰ। ਯਾਨੀ ਕੀ ਮਤਲਬ ਕਿ ਨਹੀਂ ਪਸ ਅਵਲ ਤੋਂ ਲੈ ਕੇ ਆਖਰ ਤੱਕ ਉਹੀ ਇੱਕ ਨੂਰ ਹੱਕ ਆ ਜਿਸ ਨੇ ਹਰ ਮਰਤਬਾ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਨਵੀਂ ਸੂਰਤ ਨਾਲ ਜ਼ਹੂਰ ਕੀਤਾ ਆ। ਅਗਰ ਅਰਸ਼ ਆ ਤੇ ਉਹੀ ਨੂਰ ਆ, ਅਗਰ ਫਰਸ਼ ਆ ਤੇ ਉਹੀ ਨੂਰ ਆ, ਅਗਰ ਬਸੂਰਤ ਲਤੀਫ ਆ ਤੇ ਉਹੀ ਨੂਰ ਆ, ਅगर बसूरत कसीफ है तो वही एक नूर है। और हक दा लतीफ भी होना ते कसीफ भी होना कोई तो अजब दी गल नहीं, वो तो नूर हक आ। उसका तो की कहना, किसी दी की मजाल नहीं कि उसकी सिर्फ जिस तरह की है बयान कर सके। ये गल तो अक्सर आलम दियां चीज़ां विच भी हुंदी है कि एक हालत विच लतीफ हुंदियां ने ते दूसरी हालत विच वही कसीफ हुंदियां ने। नीज इस दे नाल कि नूर हक सूरत कसीफ विच हुंदा है, उसदी सिफतां कामला मुकद्दसा विच कोई नुक्स नहीं आउंदा। इस वास्ते कि जिस कदर भी नक्स ने वो तयन की तरफ राजे ने, और जरा कमाल है वो जाते मुतलक की तरफ। बस इस दे विच कोई शक नहीं। बकौल जामी रहमतुल्लाह अलैह, जामी ला फरमाउंदे ने कि दर कौनो मकान नेस्त अजां जुज यक नूर जहर शुदा नूर बा नवाहे जहूर। हक नूरो तनू जहूर से आलम तौहीद हमीयस वगर वहमो गरूर। बस कौनो मकान दे विच एक ही नूर अयाया, हाँ वो नूर अनवाए जहूर यानी तरह तरह के जहूर दे विच ज़ाहिर होया। बस वो नूर हक आ, और उसका तनूहे जहूर यानी तरह तरह के नाल ज़ाहिर होना आलम कहलांदा आ। मगर वाज़े रहे कि इस बयान तो ये ना समझ लेना कि जो सारा एक ही नूर है तो फिर बंदा कौन तो खुदा कौन, या बंदा भी खुदा है। नौज बिल्ला कि इस विच हिफ्ज़ मरातब नहीं रहिंदा। जामी रहमतुल्लाह अलैह फरमांदे ने कि हर मरतबा वजूद हिकमतदारत गर हिफ्ज़ मरातब ना कोनी ज़िंदगी। बस इस नूर नूं जिहड़ा कि मरतबा अबदीयत विच आ इत्थे बंदा ही कहना चाहिदा आ, और जिहड़ा मरतबा माबूदियत विच आ उत्थे खुदा ही कहना चाहिदा आ। ना उसका इसम उसते रवाया और ना उसका इसम उसदे उत्ते। ये बड़ा नाजुक भेत है जिसदे समझण दे विच बहुत ज़्यादा गोते खांदे ने, और बहुत यानी समझ विच इत्थे आके पत्थर पै जांदे ने। पीर ही इन्हां भेतां नूं तालिब सादिकुल सलीमुल तबा नूं दसदा आ, और पीर दे इरशाद दे नाल ही ये असरार मुनकशिफ हुंदे ने और किसी तरह नहीं हुंदे। ਜਦੋਂ ਫਿਲ ਵਾਕਿਆ ਇੱਕ ਹੀ ਨੂਰ ਦਾ ਸਾਰਾ ਜ਼ਹੂਰ ਹੈ ਤੇ ਦੁਸ਼ਮਣ ਵੀ ਹੋਈ ਹੈ, ਦੋਸਤ ਵੀ ਹੋਈ ਹੈ, ਮਜਨੂ ਤੇ ਲੇਲਾ ਵੀ ਹੋਈ ਹੈ, ਗੁਰੂ ਤੇ ਚੇਲਾ ਵੀ ਹੋਈ ਹੈ, ਚੋਰ भी होई है, साध भी होई है, मेंबर भी होई है, काजी भी होई है, तेग भी होई है और गाजी भी होई है, मस्जिद भी होई है, ठाकर द्वारा भी होई है। यानी अज रूवे हकीकत वजूद दे हुई बैरागी बन के जब भी तारदा आया ते शेखुल इस्लाम होके अरशाद भी हुई फरमांदा आया, मुस्लिम होके मुसल्ले ते हुई नमाज पढ़दा आया ते हिंदू बन के वो जब भी हुई तारदा आया। गर्जे कि उन्हें घर घरे लाल लडाया होया और खेलते रंग मचाया होया। मगर एक गल याद रवे कि गुण ते हकीकत दा बयान अज राहे इश्क दे मैं तुहानू सुनाया और हाल ते मवाजीद दे हुक्म दे नाल दस्या, वरना बकौल साहब गुलशन राज कुरसन रहू तुरागर नेस्त हवाले मवाजीद मुशो काफर बिनादानी से तकलीफ। और मैं हाल जरा मार्फत हकीकत दा पाया ये आप ही आप नहीं पा लिया, बल्कि सतगुर यानी मुर्शिद कामल दी तवज्जो खास नाल मेरे ते आया। इस नूं जिहड़ा कि होर किसी तरह भी पहचानिया नहीं जाता, यानी अपने नूर तो मेरे दिल दे विच एक नूर पा दिता और उस नूर दे नाल उस नूर नूं दिखा लिया। इत्थे किसी साहब नूं शुभा न होवे कि नूरे हक नूं जिहड़ा इत्थे चोर किया गया इस दे विच उसदी बेअदबी है। अव्वल ते आशकां दी बेअदबी है नदब है, दूसरे इत्थे चोर ते साध दी हकीकत दा बयान है, ना कि उन्हां दी सिफत एतबारी दा। और उन्हां दा हाल हकीकत इस जगह मास उस वहम दे दूर करने दे वास्ते बयान किया गया है जिहड़ा कि उन्हां दी हकीकत तो कता नजर करके नजरिया सिफात एतबारिया उन्हां दी तो उन्हां नूं एक दूसरे दा गैर हकीकी बना रहा जिहड़ा कि बिल्कुल कसबेसरी है। और इसे वास्ते हजार बार जे हकीकत हो रहा है। पहले पहल जिहड़ा कोई ना वाकिफ है हकीकत इन्हां गल्लां नूं सुनदा आ ते बड़ा ही चमकदा ते बड़ा ही चौंकदा आ, मगर जदों उहनूं कुछ थोड़ी थोड़ी तमीज हुंदी है और उसनूं हाल दा पता लगदा है ते कहंदा क्या मन्ना वसदकना कि जो कुछ भी फरमाया सच है, ऐन सच है, बिल्कुल सच है। फिर अगे बोले शाह साहब कहंदे ने कि सैयो हुण मैं साजन पाया होई हर हर दे विच समाया होई। इत्थे साजन तो मुराद माशूक हकीकी है जिन्हों दूजे लफ्जां दे विच हजरत इश्क ते हजरतुल वजूद भी कहने हैं। और हर हर दे विच समाया ही तो इहो जिहा अंदर समाना ना समझ लियो जिस तरह के मखलूकी चीज़ां दे विच एक शै दूजे दे अंदर समा जांदी है। दूजी ज़रफ ते पहली मजरूफ कहलांदी है क्योंकि इस दे विच हलूल साबित हुंदा है और ज़ाते मुकद्दस हजरत वजूद मुतलक दी हस्ती ज़रफ दे हलूल ते इत्तेहाद और कुली तबी तिन्ना गल्लां तो मुनज़्ज़ा आ। और एक गल जिहड़ी आ थोड़े जिहा गौर दे नाल वाज़ह हो जाएगी कि इहो जिहा समाउणा उसे वक्त सादक आउंदा आ जदों दो चीज़ां जिहड़ियां मुख्तलिफ हकीकत दियां होण, पानी महल ते नमक हाल है और नमक दा समाउणा हलूल है।
اور اسی طرح اتحاد بھی یعنی وصلی دے دو پرتواں دی طرح مل جانا بھی دونوں چیزاں دے وچ صادق آوندا اور صوفیہ کرام قدس اشارہم دے نزدیک حقیقت دے وچ دو ہی نہیں ہے وحدت ہے اس واسطے حلول تے اتحاد جو قائل نہیں جس طرح صاحب گلشن راز فرماندے نے حلول و اتحاد از غیر خیزت ولی وحدت تھما سیر خیزت یعنی جدوں تسی دو چیزاں منن دیو تدوں حلول تے اتحاد ثابت ہوئے گا جدوں ایک منن دیو تو ثابت نہیں ہون دے پس اگر صوفی موحد دے قول تو حلول یا اتحاد دے معنی ظرفیت اور مظروفیت دی مراد نکلے تو انہاں دی اے مراد نہیں بلکہ اے سمجھن والے دی سمجھ دی خرابی تے غلطی ہے کہ انہاں دے قول دے معنی اپنے سمجھ ناقص تے خیالات فاسدہ دے لحاظ نہ کردا مولانا جامی خسرو فرماندے نے اور سن تنبیہ کردے نے کہیں قاعدہ یاددار کانجا کہ خداست نہ جز نہ کل نہ ظرف نہ مظروف است یعنی جدوں خدا دی ہستی صرف وجود مطلق نو کہنے ہیں نہ اس وہم نو جڑے کہ عوام دے جاگزی ہیں تے اس قاعدے نو یاد رکھنا چاہیے کہ اس دی ذات مقدس دی بارگاہ دے وچ نہ جز نو رایت نہ کل نو نہ ظرف دا دخل ہے اور نہ مظروف دا یعنی یہ نسبتاں جڑیاں مخلوقی اشیاء دے وچ صادق آندیاں نے اوتھے معدوم نے نہ اس نو جز کہہ سکتے ہیں نہ کل کہہ سکتے ہیں نہ ظرف کہہ سکتے ہیں اور نہ مظروف پس طالب صادق نو چاہیے کہ اتحاد حلول اتحاد تے کلی طبی انہاں تناں گلاں دے عقیدے تو بچے اور کدی بھی اس ذات مقدس وجود مطلق دی نسبت عالم دے وچ حلول کرن دا یا عالم دے نال متحد ہون دا مثل کلی طبی دے ہون دا خیال بھی دل وچ نہ لیاوے اور یہ ہوئی وڈا کم مرشد دایا کس طرح طالب نو توحید سمجھاوے اور حلول تے اتحاد تے کلی طبی تو بچیا رہے اور انہاں دی بو بھی اودے خیال وچ نہ ہون پائے اگر انہاں تناں دے وچوں ایک دے کھڈے وچ بھی ڈگ پیا تو کفر اس تے صادق ہو گیا کہ حقیقت الامر وحد حقیقی نو اس نے دوئی دے کذب دے نال چھپا لیا اور اس دا کافر ہویا اور یہ مقام اس وجہ تو بہت نازک ہے اور سمجھنا اس دا طالب تے مشکل ہے کہ ہر کلام دے مطلب نو وہ اپنی سمجھ ناقص دے مطابق سمجھدا ہے اور یہ نہیں کردا کہ کہن والے دی مراد دے مطابق سمجھے اسی وجہ تو وہ مار کھاندا ہے جس طرح کسی ہندوستانی نے مار کھا دی کہندے نے کسی پنجاب دی مجلس دے وچ کسی ہندوستانی بانکے چہرے دا گزر ہویا اہل مجلس دے وچوں کسی نے اپنے ملازم نو کیا کہ ٹوپی اتار لا اس ہندوستانی نے سمجھا کہ میری ٹوپی اتارن نو کہندے نے حالانکہ اہل مجلس دی مراد ٹوپی اتارن تو چلم اتارن دی سی ان حکا پڑھن دی اس ہندوستانی نے اہل مجلس نو گالی کر دتی نوکراں نے اونوں ماریا اگر وہ ہندوستانی سمجھدار ہوندا اور یہ سوچ لیندا کہ ٹوپی اتارنا کس نو کہنے ہیں تو کیوں مار کھاندا بس اس کہانی نو تسی بالکل نہ بھولیو اور اولیاء کاملین دے کلام نو اپنی سمجھے ناقص دے مطابق نہ سمجھو بلکہ جدوں انہاں دے کسے قول دے معنی سمجھ وچ نہ آون تے کسے واقف کار نو خاص کر اپنے مرشد دے کولوں جا کے پوچھو ایتھے ہر دے وچ سمایا تو مراد ہے کہ ہر ایک اسے دا نور ہے اور اس نور دے وچ اس دی ہستی دا ظہور ہے یعنی ہر ایک شے دی ماہیت حق سبحانہ دا نور عالم ہے جس نو عین ثانیہ کہنے ہیں اور جہاں تجلی دوسرے وچ آ کے ظاہر ہوئی نے اور جڑی محض قابلیت تے استعداد ہے اور یہو جی قابلیت تے استعداد ہے کہ دوسرے سارے جہان دی چیزاں دی ماہیت تو بالکل مختلف ہے اور جڑے وجود دی نسبت عدم اضافی کہن دے وچ آوندی ہے اور نور علم تو جدوں حضرت حق چاہندا ہے اپنے نور ہستی یعنی وجود اضافی نو منظم تو مقرن کر کے یہو جہا بنا کے جس دی حقیقت انضمام اور اقتران تو کوئی واقف نہیں ہوندا اس نور علم دے احکام تے آثار دا لباس اس نو پہناندا پھر جا کے ہر ایک شے جڑی عالم ظہور دے وچ آوندی ہے اس تو ظاہر ہویا کہ ماہیت ہر شے دی جڑی صورت علمیہ الہیہ دے احکام تے آثار دے نال ملبس ہے عالم ظہور دے وچ ہوندا ہے وہ بھی اسی دا نور ہے جڑا کہ ہستی ہے صرف وجود مطلق ہے جس نو دوسرے لفظاں دے وچ اللہ تے خدا کہنے ہیں پس ہر دے وچ یعنی ہر صورت الہیہ دے وچ اسی دا نور وجود سمایا ہویا ہے جس دی نسبت فرمایا کہ پیارا پین پوشایا آدم اس دا نام ترایا یعنی پاسے رفیقو ہن میں ساجن نو پا لیا یعنی پہلے میں بھلی پھردی سی معلوم ہویا کہ خیال میرا غلط ہے سی عقیدہ میرا فاسد ہے سی حقیقت حال ہے کہ وہی ساجن یعنی وجود مطلق ہر دے وچ سما رہا آیا اور اسے نے ہر ایک شے دی ماہیت دے احکام تے آثار دا لباس پایا ہویا اس نو مختصر طور دے اوتے ایک تمثیل دے نال سمجھایا جاندا ہے غور کر کے سنو ایک گل یقینی ہے کہ جن آدمی آئندہ پیدا ہون دے جنہاں دی گنتی خدا نو معلوم ہے کہ کروڑا ہون دے یا ارب ہون دے یا پدم ہون دے یا سنکھ ہون دے یا آدمی دے شمار تو باہر ہون دے او سارے ہون علم حق سبحانہ و تعالی دے وچ نے اور انہاں دے وچ جڑا اختلاف ہوئے گا یعنی کوئی مثلاً کوئی زنگی ہوئے گا کوئی فرنگی ہوئے گا کوئی بادشاہ ہوئے گا کوئی امیر ہوئے گا کوئی سعد ہوئے گا کوئی چور ہوئے گا کوئی مومن ہوئے گا کوئی کافر ہوئے گا وہ سارے دا سارے اس دے علم دے وچ نے
یعنی آئندہ جڑا بادشاہ ہوئے گا یا امیر ہوئے گا یا جڑا ساد یا چور پیدا ہوئے گا وہ ہن ماز علم الہی دے وچ نے اور وہ علم ایک نور تے تجلی علمی ہے اور کچھ بھی نہیں اور وہ تجلی علمی ہر ایک دی قابلیت اور اس دی استعداد خاص ہے جس قابلیت اور استعداد دے وچ اس دے حکم خاص اور آثار خاص دا لباس نور وجود پہن کے ظہور دے وچ آئے گا یعنی جڑا بادشاہ ہوئے گا وہ یا چور ہوئے گا جدوں اس دے ظہور دا وقت آئے گا تو اس دی عین ثابتہ یعنی قابلیت تے استعداد دے نال وہ نور وجود منظم تے مقرن ہوئے گا یعنی اس دے اتے نور وجود میں کمالات تابع اپنے جو چمکے گا اس دے احکام اور آثار نو قبول کر کے یعنی اگر وہ کالا ہون والا تے کالے رنگ دے وچ اگر وہ گورا ہون والا تے گورے رنگ دے وچ الحاذا ہور جڑے بہت سارے اس دے حکم تے اثر نے انہاں حکماں تے اثراں دے وچ ظاہر ہوئے گا جدوں اس دی موجودیت دا حکم کیتا جائے گا یعنی اس دا موجود ہونا کیا جائے گا پر ظاہر ہے کہ اس وقت بادشاہ یا امیر سعد یا چور فی الحقیقت دونوں نوراں دا ایک معجون ہوئے گا یعنی نور علم تے نور وجود دا مجموعہ ہوئے گا اس دے وچ شک نہیں کہ وہ دونوں یعنی نور علم تے نور وجود ہستی وجود مطلق دا زمیمہ نے جس طرح کہ عشق دا زمیمہ عاشق تے معشوق نے جس نوں دوسرے لفظاں دے وچ واجب کہنے ہیں یا اس طرح سمجھ لو کہ نور وجود عاشق ہے تے نور علم معشوق اور نور وجود اس نال مقرن تے منظم ہوندا ہے ایتھوں تک اسے دے حکم تے اثراں دے لباس وچ آ کے ظاہر ہوندا ہے نورن علی نور دے معنی نو آ کے ظاہر کردا ہے اور باوجود اس دے پھر انہاں دونوں دی حقیقت وجود مطلق ہستی صرف ہے سیو ہن ساجن میں پایا ہوئی ہر ہر دے وچ سمایا ہوئی یعنی ایک نور تے علم دوسرے نور علم نو یہ گل کہندا ہے کہ سیو ہن میں ساجن یعنی نور وجود نو پا لیا جڑا حق تے معشوق حقیقی ہے اور ہر نور علم یعنی ہر تجلی علمی وچ وہی سما رہا اور اس نے اس دے احکام تے آثار دا لباس پہن رکھا ہے اور وہی ہے جس نے پردے دے وچ ایک میم نو ملایا اور اپنا نام رسول ترایا فنفخت فیہ من روحی سنایا سید ہن میں ساجن پایا ہوئی اے ساجن تیرے ناز تے اداواں بھی نرالیاں کہ پہلے تو ہی ہے سی میں ہے نہیں فا ببتو ان عرفادی تو مرلی بجائی اور کیا الستو بربکم کیا میں تیرا معشوق نہیں ہوں اور پھر آپ ہی سکھایا کہ کو بلا کہ ہاں تو میرا معشوق ہے اے ساجن تو یہ گل فرمائی سی کہ میں تیری جان تو بھی نزدیک ہاں اور یہ سبق پڑھایا سی کہ میں تیرے نال ہاں اور پتے دی گل دسی سی کہ میں تیرے حجرہ جان دے وچ بیٹھا ہاں پھر اپنے رخ تے اوتے نور دا کی ایک گھونگٹ پا لیا اور عالم نو یعنی احکام اور آثار نو ساڈے واسطے آپ نقاب بنا لیا ایتھے آ کے آنے والی روحت کی پوتھی لا الہ الا اللہ دے دورہ 133 134 135 دے وچ اس طرح فرماندے نے آپ یہ کہندے نے کہ اس کا مکھ ایک جوت ہے گنگٹ ہے سنسار گنگٹ میں وہ چھپ گیا مکھ پر آنچل ڈال ان کو مکھ دکھلائے ہے جن سے اس کے پیت ان کو ہی ملتا ہے وہ جو ہے اس کے میت منہ دکھلاوے اور چھپے چھل بل ہے جگ دیس پاس رہے اور نہ ملے اس کے بسوے بیس اور کہندے واضح رہے کہ بھی ایک بول چالدا ہے محاورہ ہے کہ وہ منہ دے اوتے گھونگٹ ہے وگرنہ کہاں ہے پردہ کدھر ہے مخفی کب اس کا مکھڑا نقاب میں ہے قصور اپنی نگاہ کا ہے وگرنہ وہ کب حجاب میں ہے یعنی وہ اپنے برزخ دے اوتے نور جہاں افروز بحکم کل یومن ہو وفشان اپنے جلوے تے تجلیاں دکھا رہا ہے اور یہ جلوے تے تجلیاں اس دیاں جنہیں سانو نظر نہیں آوندیاں انہاں دی وجہ یہ ہے کہ ساڈے دل دیاں اکھاں دے اوتے خواہشات نفسانی دے پردے پے ہوئے آ اگر خواہشات نفسانی دور ہو جان تو ظاہر ہو جاوے کوئی شے بھی ہو جی نہیں جس دے وچ اس دا جلوہ نہیں ہر شے اس دی جلوہ نمائی دا ایک آئینہ آ اے ساجن تیرے قربان کہ فسما وجہ اللہ کنا تو ساڈا یعنی انہاں ذرات موجودات دے آئینیاں دے وچ جڑی مراد عیان ثانیہ عالم تو تیرا ہی منہ نظر آوندا ہے اس واسطے تیرا ہی نور وجود انہاں وچ بھریا ہویا ہے بس ہر ہر دے وچ تیرا ہی ظہور ہے اور خصوص انسان دی تے کی تعریف کیتی جاوے کہ اس دے وچ تو ال انسان سری وانا سرہ یہ تیرا ہی مذکور ہے اور تو اپنے اس سر نو انسان دے وچ چھپایا ہویا ہے یعنی اگرچہ عالم دیاں ہور چیزاں بھی تیرے جمال جہاں آرا دا آئینہ نے مگر انسان کامل دے وچ تے تو خود دی جلوہ نمایاں یعنی عالم دیاں ہور چیزاں مجالی تے مظاہر تیری صفتاں نے اور انسان کامل تیری ذات تے صفتاں دوواں دا مظہر ہے جس نو تو چاہندا ہے تے انسان دے آئینے دے وچ منہ دکھاوندا ہے یعنی عالم دیاں ہور چیزاں دے وچ تو اپنا منہ پردے دی صفتاں دے نال دکھاونا ہے اور انسان دے وچ پردہ چک کے جلوہ فرماوندا ہے اے ساجن جدوں تو کنگٹ نو چک کے مینوں انسان دے وچ جمال دکھا لیا تو عین یقین دے نال ثابت ہو گیا کہ حضرت بابا کلندر عبداللہ شاہ صاحب رحمت اللہ علیہ تو ہی بن کے آیا تے اپنا نام کلندر رکھ لیا سجی ہن ساجن میں پایا ہوئی
ہائے ہائے ساجن تیری لگاوٹ تیری نور تیرا غمزہ آپ ہی تے تو منصور نو جامع شراب عبادت دا پلا دیتا اور اس نو نال مست کر دیتا اور کیا این الحق اور پھر آپ ہی انہوں سولے چڑھا دیتا ثابت ہویا کہ بے حد رمضان دسدا نہیں ٹولن ماہی تے میم دی اوٹ وچ وسدا نہیں او ٹولن ماہی کہندے میم دی اوٹ پڑھدا آیا وسدا یعنی او بسدا آیا اور میم دے وچ ظاہر ہویا بقول صاحب گلشن راز رحمت اللہ علیہ آہد در میم آمن گشتہ ظاہر درین دور اول آمن دین آخر یعنی آہد جڑا ذات حق دا نا اس وقت ہے جدوں کہ اس دے تعداد اسماء صفات نسبت تعینات دا اعتبار نہیں ہوندا او میم احمد دے وچ کہ تعین محمدی صلی اللہ علیہ وسلم نال ظاہر ہویا اس واسطے ظاہر ہے کہ آمن دا امتیاز آمن تو صرف میم دے نال ہے اور میم متعین ہے کہ جڑا ظاہر ہویا پس عہد دا مظہر حقیقی حقیقت آمدی صلی اللہ علیہ وسلم ہے اور باقی مراتب موجودات دے مظہر حقیقت محمدی صلی اللہ علیہ وسلم نے اور نیز میم آمن صلی اللہ علیہ وسلم تو مراد دائرہ موجودات بھی ہے جڑا مظہر حقیقت محمدی صلی اللہ علیہ وسلم ہے جس طرح کہ جامی رحمت اللہ علیہ فرماندے نے زیامن تا عہد یک میم فرق است جہان اندر آ یک میم غرق است اور نیز واضح ہوئے کہ حرف میم دے سر 40 عدد نے اور مراتب موجودات بھی اگرچہ عزرو جزیت لا تعداد نے لیکن عزرو کلیت دے 40 نے اور مجموعہ انہاں 40 مرتبہ کلی دا مجلہ تے مظہر حقیقت محمدی صلی اللہ علیہ وسلم ہے پس حضرت صلی اللہ علیہ وسلم من حیث الحقیقت ظاہر تے متجلہ سارے دے اوتے نے اور میم آمد اس واسطے بھی کہنے ہاں کہ جمیع مراتب کونیاں اجزاء حقیقت محمدی صلی اللہ علیہ وسلم دے وچ نے اور ساریاں دی صورت دے وچ مانے حضرت صلی اللہ علیہ وسلم نے ظہور پایا او 40 مرتبے کونی دے نے پہلے عقل کل جس نو روح اعظم تعین اول ام الکتاب کہنے ہیں اور دوسرا نفس کل جس نو لوح محفوظ اور کتاب المبین بھی کہنے ہیں تیسرا حیوتی جس نو حیات بیضا جوہر محمدی کتاب مستور رکن منشور بھی کہنے ہیں چوتھا طبیعت کلیہ جڑا مبدا آثار تے افعال نے پنجواں فلک اطلس جڑا عرش اعظم ہے چھواں کرسی جڑا فلک ثوابت ہے ستواں آسمان اٹھواں چھواں آسمان نواں پنجواں آسمان دسواں چوتھا آسمان 11واں تیسرا آسمان 12واں دوسرا آسمان 13واں پہلا آسمان 14واں زحل جس نو کیواں بھی کہنے ہیں 15 مشتری جس نو برجس بھی کہنے ہیں 16 مریخ جس نو بحرام بھی کہنے ہیں 17 آفتاب جس نو نیر اعظم بھی کہنے ہیں 18 ناہید جس نو زورا بھی کہنے ہیں 19 تیر جس نو عطارد بھی کہنے ہیں اور 20 قمر جس نو نیر اصغر بھی کہنے ہیں 21 حمل 22 سوٹ 23 جوزا 24 سرطان 25 اسد 26 سملہ 27 میزان 28 اقرب 29 قوس 30 جدی 31 بلو 32 ہوت 33 قرۂ نار 34 قرۂ ہوا 35 قرۂ آب 36 قرۂ خاک 37 جماد 38 نبات 39 حیوان 40 انسان راس دور یعنی دائرہ موجودات مذکور دے وچ اول جڑی عقل کل ہے وہ این آخر کے انسان ہی ہوئی یعنی حقیقت عقل جڑی بصور تے انسان کامل تمام ظاہر ہوئی مظہر تے ظاہر ایک ہو گئے نقطہ اول آخر دے نال مل گیا اور کمال تے تمام نشانات انسان کامل واصل چاہ کے ظاہر ہو گئے اول مرتبہ احدیت صرف ذات مطلق اس نو لا انی یا ہاہوت بھی کہنے ہیں اور اس مرتبے دے واسطے اشارہ ہے کہ اس نو رب دی اک تو بغیر کوئی نہیں دیکھ سکتا یہ مرتبہ غیب الغیب دا مرتبہ ہے اس واسطے فرمایا گیا ہے کہ تفکروا آیات اللہ ہے ولا تفکروا فی صفات اللہ ہے یعنی فکر کرو تسی اللہ دی نشانیاں دے وچ اور نہ فکر کرو اللہ دی ذات دے وچ یہ ہر دا عالم ہے کیف یقول الحق سبحانہ وتعالی کنت کنزا مخفیا جس طرح کہ فرمایا اللہ تعالی نے جڑا پاک ہے دوئی تو میں ایسی ایک پوشیدہ خزانہ فآببت ان عرفا فخلقت الخلق عرفا یعنی میں چاہیا کہ پہچانے جاؤں بس میں خلقت نو پیدا کیتا تے پہچانیا گیا پہلے صرف ایک ذات خداوندی یہو جی ہے سی جس نو کسی طرح بھی تصور نہیں کیتا جا سکتا سی کان اللہ لم یکن الا انا کما کانا یعنی اللہ ہے سی اور نہیں سی او دے نال کوئی ہے او ہن بھی اسی طرح ہے کہ جس طرح پہلے ہے سی ایتھے آ کے سوال پیدا ہوندا ہے کہ جدوں خدا تو سوا کوئی شے نہیں سی تے مخلوقات کتھوں نکل آئی اگر اسی کہیے کوئی قدرت نال تے اسی یہ گل کہاں گے کہ قدرت طاقت نو کہنے ہیں جدوں کوئی جگہ اور کوئی شے وغیرہ ہی نہیں سی تے طاقت اس مخلوقات نو کتھوں لائی اور کس جگہ لے کے رکھیا اور اس جگہ تو خدا کتنے چلا گیا اس دا جواب ہے جس طرح پہلے خدا دے سوا کچھ نہیں سی اسی طرح ہن بھی خدا تو سوا کچھ نہیں ہے باطن دا نام خالق ہے اور جدوں ظاہر ہویا اسی دا مخلوق ہے جو کچھ بھی نظر آ رہا اسی دا وجود ہے تعینات دا لباس پایا ہوا ہے اے پردہ برگرفتہ با بازار آمدہ خلق دریں تلسم
گرفتار آمدہ یعنی تو برقع پا کے بازار دے وچ آ گیا آیا اور مخلوق نو اس تلسم وچ گرفتار کر لیا آیا. برم بولے کایاں دے اولے برم بنا کایاں کب بولے. اور حضرت جامی رحمت اللہ علیہ بھی فرماؤندے نے آستین بر رخ کشیدی ہم چوں مکہ رام دی باخودی باخود تماشا سوئے بازار رام دی خیشتن را جلوہ کر دی اندری آئینہ اسم نہادی خود بازہا رام دی در بہاراں گل چھدی در سن گلزار رام دی باد زین بلبل چھدی با نالا اوزار رام دی گاہ با تسبیح و زہد و گاہ با بر نارام دی گاہ با کافر نشینی گاہ دین دا رام دی منصورو شور منصور از کجا ودار ریو منصور از کجا خود زدی بانگن الحق برسرے دار رام دی. اس دا مطلب بنا فارسی دے شیراں دا اے ہے جامی صاحب کہندے نے کہ تو منہ تے اٹھتے پردہ پا کے مکاراں دی طرح آیا ہے اپنا تماشا دیکھن دے واسطے آپ بازار چ آیا ہے سارے آئینے وچ تو ہی منہ دکھا لیا ہے آئینہ نہ رکھ لیا آپ آ کے ظاہر ہو گیا ہے بہار دے وچ پھل بنیا آیا سین وچ گلزار ہو گیا آپ ہی بلبل ہو کے تو نالے کردا پیا آیا کدی تسبیح گل چ پا کے آباد کردا آیا کدی تو زنار سٹدا آیا کدی کافر دے نال بہنا آیا کدی تو محمد دے نال بہنا آیا. کہندے منصور دا شور تے سولی کتھوں سی تو خود ہی انل حق کیا اور خود ہی سولی اتے آیا. کہندے قول محی الدین ابن عربی آپ فرماندے نے کل باطلو ما سوال حق و هو العدم ازلن لا وجودن فی الحقیقت الا الحق. اس دا مطلب ہے کہ باطل اللہ تعالی دے غیر نو کہنے ہیں اور غیر دا پہلے تو وجود ہی نہیں. سورہ اخلاص اس دی شہادت ہے کہ قل هو اللہ احد اللہ الصمد کہہ دیو کہ اللہ ایک ہے وہ پاک ہے دوئی تو پھر لا الہ غیروں کا خدا دا کوئی معبود نہیں سب اسے دا وجود ہے. دو عالم کی نقش صورت دوست کہ جائے نقش صورت بلکہ خود دوست. دوسرا مرتبہ پہلا تعین لاہوت وہ اس طرح دے ہوتے ہیں کہ حق تعالیٰ اپنی صفتاں تے کل موجودات دے علم دے نال جمع دے طور تے آ کے متصف ہویا اس صفت دے وچ ایک دوسرے تو علیحدگی تے پہچان نہیں ہو سکتی جس طرح کہ دعات دے وچ صحیح صرف لکھن دے واسطے آ پر یہ پتہ نہیں کہ صحیح نال کی لکھ ہو جائے گا. یا اس طرح سمجھ لو کہ جدوں ایک کامل فن معمار تعمیر مکان دا ارادہ کردا ہے پہلے اس دے ذہن دے وچ ایک مکان بالاجمال ہوندا ہے پھر اس دے تمام اجزاء نو بالتفصیل اپنے ذہن دے وچ او حکمت تے ترتیب دیندا ہے. اس مرتبے نو حقیقت محمدی تے نور نبوت کہنے ہیں. پس اے جوہر جس نو اللہ تعالی نے سب تو پہلے پیدا کیتا اور اس نو اول الاوائل اور اپنا فرما روا بنایا اور یہ بہت ساری صفتاں دے نال موصوف ہے. ایک کدی دے اگلے کل ہے کدی فرشتہ مقرب ہے کدی حامل عرش یعنی قلوب المؤمنین صلی اللہ تعالی ہے کدی صاحب دعوت ہے یعنی یہ اولیت دی حقیقت ہے جنوں نور نبوت نال بیان کیتا گیا ہے. حدیث شریف اولا ما خلق اللہ نوری یعنی جو کچھ پہلے پیدا کیتا گیا سی وہ میرا نور ہے سی انا عرب بلا عین و انا احمد بلا میم و انا محمد بلا میم اول. پھر تیسرا مرتبہ وحدیت دوسرا تعین وہ اس طرح دے ہوتے ہیں کہ حق تعالیٰ نے اپنے صفتاں یعنی اسماء حسنہ دے نال مفصل صفت پائی ہے. جدوں ہستی مطلق نے مرتبہ ظہور دے وچ جڑا کسے خاص تجلی دے نال آ کے جلوہ گر ہوندی ہے تے اس نسبت نو صفت کہنے ہیں. وہ سمجھنے دے وچ صفت ذات تو ہو رہا اور صفت دوسری صفتوں بھی جدایا لیکن ذات دے تجلی ذات دے ہوتے کوئی شے زائد نہیں. اس صورت وچ غیر ذات نہیں البتہ لازم ذات ہے کیونکہ ذات دا ظہور ہمیشہ صفتاں دے پردے دے وچ ہوندا ہے. جس طرح کہ ابو علی کلندر رحمۃ اللہ علیہ فرماندے نے آپ کہندے نے ذات را لازم بوت کہہ دے صفات ہم صفات شرا بوت ملزوم ذات. اور مولانا روم رحمۃ اللہ علیہ فرماندے نے ذات حق را بے صفاتش کس ندید ذات حق با ما کنات گفتو شنید. اور مرزا غالب رحمۃ اللہ علیہ فرماندے نے لطافت بے کساف و جلوہ آرا ہو نہیں سکتی چمن زنگار ہے آئینہ عباد بہاری کا. کہندے نے صفتاں اگرچہ نامحدود تے نامحصور نے مگر انہاں دی کثرت دے نال ذات دی وحدت تے حقیقت دے وچ کوئی فرق نہیں آندا. مثلاً کسی آدمی دے کولوں طرح طرح دیاں اداواں ظاہر ہوندیاں نے تو اس دی وحدت تے شخصی بدل نہیں جائے گی. مثلاً اللہ ذات ہے میں صفی جمی صفات دے اللہ رحمان رحیم مالک قدوس سلام مومن مہمن عزیز جبار متکبر خالق باری مصور غفار قہار وہاب رزاق فتح علیم قابضین فائز رافع منیر سمیع بصیر حاکم عدل وغیرہ وغیرہ 99. یعنی کہ اے طالب صادق تینوں معلوم ہونا چاہیے کہ جس طرح صفات غیر ذات نہیں اسم بھی جڑے نے وہ غیر ذات نہیں بلکہ اسم مین مسمى نے. مثلاً موف تحریر ہزادہ اسم نبی آمد ہے تو جسم بھی نبی آمد ہویا اور جسم دا سایہ بھی نبی آمد ہے. اگر آئینے دے وچ نظر پائی جاوے تو ہور بھی کسر بچ جاندی ہے کیونکہ صفتاں بہت زیادہ نے اس واسطے اسماء بھی بہت زیادہ نے. وحدت میں ایک جوش قیامت کا آ گیا جس میں تمام عالم میں کثرت سما گیا
وحدت کو ناز یہ ہے کہ وہ اس میں ذات ہے، کثرت